وہ مولوی نے حلوہ کھمدا ہے، کوئی دیاڑے گزر گیا حلوہ بند ہو گیا، وہاں پہ ویکھے کدی اس دروازے کدی اس دروازے کدی ایدے، وہ تو کدوں کوئی نہ بال نکلے سفالی لے کے نہ کوئی بڑا بندہ نکلے۔ 10-15 دیہڑے جلے گزرے نا اس لیے سوچی اس پہ گالے ہر پاس دروازے بند ہو گئے تے اللہ دا دروازہ تو کھلا کھڑا نا، اللہ کو منگنے ہاں تے وقت مڑ اللہ کو شاہ منگی ہوئی تو بندہ سنت ہی منگدا نا، تھوڑی تو نہیں منگدا، وہ اللہ کو منگدا ہے۔ آدھا یا رب میں مسکین نہیں مانا، یا رب میں مسکین نہیں مانا، تے در تیرے تے آیا، حلوے کارن در تیرے تے آن سوال اٹھایا، وحدہ لا شریک ربا تے پاک تیرا جلوہ، اسمان زمین تمامی سائیاں کر دے حلوہ حلوہ، حلوے دی کر بارش ربا، حلوے دی کر بارش ربا، تے ٹوئے تے چھپر بھر دے، نیوی اچھی جاؤتے گل گل حلوہ کر دے، حلوے دا دریا جو وگے، حلوے دا دریا جو وگے، تے ڈھڑ دے ترنے تریے، 100 گوتا آوے توبہ مول نہ کریے، نہ میں منگدا سیویاں، نہ میں منگدا سیویاں، تے نہ میں کردہ جیڑا، تو قادر میں قدرت والا، ایک سوال میرا، تسی لوگ کو جمعراتی نہ پکاؤ، 12 کوہاں لمبا چوڑا ایک تلا کھٹاؤ، ڈوٹ گے دے سنگا تائی او دا ہووے تھلا، ماں لگوٹی کھاون پوے ہووے کاری کلا، تے کھمدیاں میں مر ونجاں، تے مکے عمر تمامی، حلوے دی میری قبر بناؤ حلوہ ہووے سامی۔